دے درمیان دا معاملہ توجہ ہے نا صحیح بے جیڑا رب سارے عیباں کو اتنا کجے تے والی اساں رب دے دربار دے وچ حاضر نہ تھیوں سربا سجود نہ تھیوں توجہ ساری اپنی بات قسم زلیخا جڑے والے حضرت یوسف علیہ السلام دی ذات پاک تے حملہ کیتا نا وار کرن لگی ذہن دے اندر غلط سوچ آئی اتھائی کر کمرے دے اندر حجرے دے اندر بت موجود زلیخا نے ایویں دوپٹہ ہٹائے دوپٹہ ہٹا کے تے ایویں بت دے تے سٹے اللہ دے نبی یوسف علیہ السلام فرمایا زلیخا کیا پی کرے نہیں وہ کہ گال ہے یہ میرا خدا ہے یہ میرا معبود ہے میں دی عبادت کرے نہیں میں نہیں چاہتی جو میرا عیب گناہ اے دیکھے اللہ دے نبی دی اکھاں جو نیر لڑ پین فرمائے تیرا خدا تا او ہے جڑا کپڑے دے اتو نہیں دیکھ سکدا میرے رب دی شان کریمی اے ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم توجہ ہے نا جدڑ بھی کوئی گناہ کوئی برائی کوئی جناب عیب کرن تے اگر تیرا دل تیرا شریر یا تیری سوچ تے کو مجبور بھی کر لے نا گناہ کرن کو پہلے کم از کم اتنا تو سوچ کی دا کر میں دنیا والے کو تو لوگ کے کریں گا پیا لیکن خودے کو کتھا نقصان حضرت بہاولک زکریا ملتانی رحمت اللہ علیہ آپ اپنے مرشد کریم دے چہیتے مرید آپ کے شیخ بڑی محبت فرمے دے ٹھیک ہے نا جی تے جڑے بے ارد گرد مریدین حضرات خلفاء ہن انہاں کیا سونا تساں باولک دے نال بڑی محبت کرنے وے اسیں تے تواڈے عقیدت مند ہے اسیں تے تواڈے خدمت گزار ہے تساں او کو خلافت دیندے پے تے ساتھ کیویں ملے نے فرمایا وات ایویں کرنے ہیں اج تساں گال جو کیتی ہے ورنہ کھیڑا کرنے ہیں چا جو کون ای چیز حقدار ہے حضرت نے فرمایا ونجو چھریاں چاہو کبوتر چاہو دیتے ہیں کون ہی شاید حقدار ہے ٹر پے کبوتر بھی گھرنا ہے چھریاں بھی چاہے آپ نے فرمایا ونجو ایک کبوتر چاہتی ونجو چھریاں چاہتی ونجو اتھا ذبح کر کے واہ جتھا تو کو کوئی نہ دیتا ہو گئے ٹر پے کہیں مکان دے وچ ون کے بسم اللہ اللہ اکبر چھری پھیر دیتی ہے چاہتی ہیں کوئی جناب درخت دے اوڈر کہیں دیوار دے اوڈر کوئی کتھاں اولے دے کوئی کتھاں اولے دے چاہ کے ذبح کر کے سارے آ گئے جدے حضرت غوث بہاولک زکریا ملتانی رحمت اللہ علیہ دیواری آئیے آپ میں جیندہ چاہ کے واپس بلائیں شیخ نے پوچھے مرشد نے پوچھے وہ بچڑا تائیں کیوں نہیں ذبح کیتا سونا تہاڈا فرمان ہا اتھا ذبح کرا ہے جتھا تو کو کوئی نہ دیکھے میں تا جتھا کر وگیاں میرا رب اتھا ہی میں کو دیتا آپ نے اپنے بنا مریداں خلیفہ وال ڈٹھے فرمایا ایو فرق ہے ایندے وچ تے تواڈے وچ یہ فرق ہے ایندے وچ تے تہاڈے وچ توجہ ہے نا حضور علیہ الصلوۃ والسلام دے غلامو اپنے دلاں کو مردہ نہ کرو اپنے ضمیر مردہ نہ کرو اپنے ذہن کمزور نہ کرو حضرت پیر کامن شاہ سرکار رحمت اللہ علیہ سید لجپال حضور دی عظمت ایک جملہ لکھ گئے اللہ دا ولی کیا دے بزرگ لوگ بیٹھے ہو عاشق لوگ بیٹھے ہو شاید جوانے کو سمجھ نہ آوے لفظ آسان ہے لیکن سمجھن دی کوشش کرائے سید لجپال کیا دے او دل سمجھو او دل سمجھو مثل کے لئے جڑا مدنی دے نا تو فیدا نہ ہوئے او سر سمجھو مثل خارغ جڑا در مولا تے جھکیا نہ ہوئے او دل سمجھو مثل کے لئے جڑا مدنی دے نا تو فیدا نہ ہوئے او سر سمجھو مثل خارغ جڑا در مولا تے جھکیا بی بی فاطمہ روٹی لاون آئی او ایک روٹی آپ حضور چلی بی بی فاطمہ روٹی لاون آئی ایک روٹی آپ حضور چلی جڑا بی بی لایا ساریاں پکایا تنور تو لایا او جڑا بی بی لایا ساریاں پکایا تنور تو لایا جڑی روٹی کو ہاتھ محمدی لگا او کو بھادا اثر بھی ذرا نہ ہوئے جڑی روٹی کو ہاتھ محمدی لگا او کو بھادا اثر بھی ذرا نہ ہوئے او دل سمجھو او دل سمجھو حضور دے غلاموں
شیر سنو امام تازہ کرو کیا کچھ کھیجے اوپت سن کو علامہ نظر صاحب کیا کچھ کھیجے اوپت سن کو جو زمین تے کھڑ کے بھوک دے چند کو کیا کچھ کھیجے اوپت سن کو جو زمین تے کھڑ کے بھوک دے چند کو سی چند کو لہایا پتھر الوایا کلمہ پڑھایا سی چند کو لہایا پتھر الوایا کلمہ پڑھایا لتے سے جو نبی سی ولا چاولے جو نماز علی دی قضا نہ ہوئے لتے سے جو نبی سی ولا چاولے جو نماز علی دی قضا نہ ہوئے او دل سمجھو مثل کے لگے جڑا مدنی دینا تو فدا نہ ہوئے او سر سمجھو مثل خارگے جڑا در مولا تے قبولیت دی راتے منگن والی راتے سوالی پڑھ کے باؤ جھولیاں جھل کے باؤ خیرات مل پوئے حضور دے غلاموں توجہ کرنی ہے روز معاشر دا میدان اسی کل انبیاء نفس نفسی علیہ سی انبیاء سارے کرسن اشارے یار دے بارے انبیاء سارے کرسن اشارے یار دے بارے او مجرم بچ سکدا بھی نہیں جیندا سامن کملی والا نہ ہوئے او مجرم بچ سکدا بھی نہیں جیندا سامن کملی والا نہ ہوئے او دل سمجھو پہلے بندے تو لا کے آخری بندے تک جتنا بھی بیٹھے ہو قبولیت دی گھڑی ہے قبولیت والی رات ہے آمین اکسو سید دعا لکھیے کیا دے کامن شاہ رب دل دی پجاوے او ول ول یار دا روزہ دکھاوے کامن شاہ رب دل دی پجاوے ول ول یار دا روزہ دکھاوے جاوت وے سو عرض کرے سو درد سنے سو جاوت وے سو عرض کرے سو درد سنے سو محبوب مٹھا سکو اپنا بڑا محبوب مٹھا سکو اپنا بڑا سکو تانگ وطن دی بلا نہ ہوئے محبوب مٹھا سکو اپنا بڑا سکو تانگ وطن دی ہاں ٹھرے اللہ پاک جو فرمائے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب محبوب تارے کو سوال کریں میرے بندے آج کوئی کہیں دا ہاتھ کوئی ایم این اے پکڑے چاہ وزیر مشیر صدر چاہ پکڑے تے میں لوگ قدم